لو ہاں جی، فیضان صاحب دے وال کٹنگ سٹارٹ ہو گئے۔ فیضان، ادھر دیکھو۔ فیضان صاحب، ہیپی ہو فیضان؟ ہاتھ نیچے کرو، ہاتھ نیچے کرو، آرام سے بیٹھو۔ لو جی، کٹنگ ہو گئی اے سٹارٹ اج فیضان صاحب دی۔ اسی آکھیا سویرے سویرے جو ہے نا پہلاں ایہدے وال کٹوائیے۔ صبح صبح وال کٹواؤ نا تے اوہ کم صحیح رہندا اے۔ پر اج سانوں دیر بڑی ہو گئی ایہدے کول۔ پہلاں کر لینے آں اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے۔ ابھی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا جی، تے تساں تک ہی لیا کہ اج اسی اوپر ڈھائے چڑھ گئے آں۔ ایہنے سانوں بڑا ہی ویٹ کرایا وا بابا جی۔ تے تقریباً اسی 10:30 ایہدے کول آئے آں، 11:30 ہو گئے نیں۔ تے ہن آ کے ساڈا نمبر آیا جے، چیک کرو۔ تے ہن وال پئے کٹن ہوندے نیں سارے VIP قسم دے۔ تے دیکھنے ہن کتنا ٹائم لگدا وا۔ لو ہاں جی، کٹنگ سٹارٹ اے فیضان صاحب دی۔ اوہ صاحب لگے نیں زوراں تے بابا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سوہنی کٹنگ کیتی ساج فیضان نے۔ Very nice. لو ہاں جی، شیخ صاحب ایہہ کھلوتے نیں، سویرے سویرے نکل آئے نیں۔ تے موسم تک لو کتنا سرد گرم اے۔ تے فیضان صاحب دی کٹنگ ہو رہی اے VIP۔ جی۔ واہ، دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو۔ لو جی، فیضان صاحب خوش ہو فیضان؟ آہندا میں سندر لگ رہا ہوں میری کٹنگ میں۔ ادھر بیٹھنا، مجھے ڈیڈی کو دیکھنے تو دے ساری، اب کٹنگ دکھانے دے نا سب۔ واہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، فیضان صاحب دے وال ریڈی ہو گئے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ فیر ایہنوں لے کے چلنے آں گھر۔ تے لو you ہو گیا۔ Very nice cutting. Comments چ ضرور دسو سارے۔ چلو آ جاؤ۔ 1 hour later. لو میریو سنگیو تے مترو، صبح صبح تک لو فیضان صاحب دی کٹنگ کروائی اے، تسی دیکھ چکے ہو آلریڈی۔ تے میں نا اوفو نے اتنے ظالم وال اج کٹے نا اوہدے، میں نا جی جان پا چھڈی سی اوہدے والاں چ۔ تے وال شال کٹ کے ریحان نوں، او سوری، فیضان نوں گھر چھوڑ آیا تے مکھی بڑا پئی تنگ کردی اے۔ تے سرکار اے ڈار ہونی لین تک لو میوہ جات والے۔ ہائے ہائے ہائے۔ فل چسکیاں والے چاول لین تے مکھی بڑا تنگ پئی کردی اے۔ تے کھانے آں، دیکھنے آں کہ جس طرح خوبصورتی اے، انج ذائقہ وی ہے یا۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اور یقین مان لو، بہت ہی مزے دے، لذیذ، ویری نائس۔ کوئی الفاظ نہیں ہے جیہڑے میں دے سکاں کہ بھئی چاول اتنے مزے دے نیں۔ تے آہندے کجھ چیزاں واسطے نا کوئی الفاظ ہی نہیں ہوندے، ایہہ اس طرح دے چاول نیں۔ تے ماشاءاللہ بہت مزے دے جے۔ تے مینوں سارے دسو، تہانوں کینوں کینوں ساریاں نوں پسند نیں ایہہ مٹھے چاول؟ تے ضرور کمنٹس وچ مینوں دسو لازمی۔ تے باقی اج دن نوں ماموں پاکستانی ایہناں مٹھے چاول کھا کے نا، ماموں پاکستانی ہو گیا مٹھا۔ تے ماموں پاکستانی نے سوچیا کہ اج سارے دوستاں نوں اک ایسی آفر، ایسی خوشخبری سیل لا دینی اے کہ تساں ساریاں نے پریشان ہو جانا اے۔ تساں کی پریشان ہونا اے، جتنی وی سرکار پورے پاکستان، ورلڈ وچ جتنے وی جیولر نیں، ساریاں پریشان ہو جانا اے، ماموں پاکستانی نے ایہہ کی کر دتا اے۔ اج ماموں پاکستانی تہاڈے واسطے سرکار بڑی بگ آفر لے کے آئے گا۔ اوہ میں اجے نہیں تہانوں دسنی نا، تھوڑا سسپینس کریئیٹ کرنا چاہیدا، کیونکہ زندگی دا مزہ تو کھٹے میں ہی ہے نا۔ جے سسپینس نہ ہووے، فیر اوہدے وچ مزہ نہیں ہے بھئی ایہہ کی چکر ہے۔ تے ہن تسی سارے میری ویڈیو نوں مکمل، جے تسی اس آفر توں، خوشخبری توں، سیل توں فائدہ چکنا چاہندے ہو، اور جیہڑی میں آفر لانا چاہ رہیا اوہ کے ہے، ایہنوں دیکھن واسطے تسی ویڈیو دے نال جڑے رہو۔ سارے مکمل ویڈیو دیکھو تے انشاءاللہ تعالیٰ اینڈ تک، اینڈ تے تہانوں ویڈیو لبھے گی تے تسی دیکھو گے کہ واقعی جیہڑا نا تہانوں ایہہ ویڈیو بہت سارا فائدہ دے گی، بہت منافع دے گی۔ پر ایہدے واسطے تہانوں مکمل ویڈیو دیکھنی پوے گی۔ اور جنہاں جنہاں اجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب وی کر لو تے ویٹ کرو بس، انشاءاللہ تعالیٰ بہت جلد ماموں پاکستانی تہانوں اوہ نیوز سنائے گا۔ تے نیوز سننے تک تسی ویڈیو دے نال جڑے رہو۔ بڑی دھماکے دار آفر لگ رہی ہے اج۔ جیہڑی آفر اج میں لے کے تہانوں دے رہیا نا، کوئی وی نہیں دس سکدا۔ باقی لو you ہو گیا، ہن فی الحال مینوں چاول کھان دیو تے فیر تہانوں ملنے آں انشاءاللہ۔ 2 hours later. ایہہ دیکھو، چکن بون لیس نال گوبھی آلو تے نال سرکار پائے۔ بابا جی، ایس گرمی چ پائے کھا کے نا تے تسی کہنا اے، اوئے ہوئے، اوئے ہوئے۔ تے مینوں نالے کمنٹس کر کے وی دسو، آہندے ہو گے ماموں پاکستانی بڑیاں رنگ برنگی آئٹماں تے ڈشاں دس رہیا اے۔ کے کراں، اج آفر چلانی اے، دھماکے دار آفر۔ تے اودوں توں پہلاں چیزاں کھانیاں ضروری نہ سمجھیا کرو نا، دل جگرا چاہیدا آفر دینے واسطے۔ کیونکہ جیہڑی آفر اج میں تہانوں دے رہیا نا، اوہ سرکار کوئی وی نہیں دین لگا۔ جیہڑی آفر میں دے رہیا تہانوں، اوہ شاید ہی کسے پاکستان چ کدھرے وی دتی ہوئے پوری دنیا تے۔ تے بڑی ظالم آفر تے، تے فیر تسی فائدہ نہ چکو نا، مینوں نہیں آکھنا۔ بٹ جی تسی کی آہندے ہو، لوکاں نوں آفر دے دئیے، دھماکے دار آفر دے دئیے؟ بٹ ہن وی آہندن جی آفر دے دیو، صحیح جی دئیے یا جینوئن پتہ لگے اک واری آفر اے۔ ایہہ نہیں کہ اساں لوکاں بازاراں چ لائے پریشان ہو جان کہ جی ایہہ جی ایہہ دوآ دے رہیا آئی فون لکھ روپے دا، میرے کول تسی 95 دا لا نا، اوہ آفر نہیں ہون لگی۔ ایہہ آفر ایسی ہوسی کہ تسی سوچو گے کہ واقعی آفر اے۔ تے جے ہن بٹ صاحب نے وی کہہ چھوڑیا تے انشاءاللہ تعالیٰ سانوں لنگر شنگر کھا لین دیو، فیر تہانوں آفر لا کے دسنے آں، تہانوں مزہ آئے گا، پسند آئے گا۔ فائدہ چکنا تہاڈا کم اے۔ لو you ہو گیا۔ جے پائے کھانے تے آ جاؤ۔ A few moments later. لو ہاں میریو سنگیو تے بیلیو، آخر اوہ گھڑیاں آ گئیاں جیہڑی میں تہانوں سویرے دی خوشخبری سنا رہیا کہ اج تہانوں بگ نیوز دینی اے، بگ آفر دینی اے، خوشخبری، سیل، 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 سونے تے سیل لگ گئی جے۔ فیضان جیولر، ڈھوک جمعہ مستریاں مسجد دے بالکل سامنے آ جاؤ۔ نمبر جے میرا 03105931786، 03105931786، کانٹیکٹ نمبر جے میرا۔ ماموں پاکستانی دا سارے بھین بھراواں واسطے آفر لے آیا، بڑی دھماکے دار آفر لے آیا اور لائف ٹائم واسطے لے آیا۔ ایہہ نہیں اے کہ بھئی اج 27 تاریخ توں لے کے 30 تاریخ تک اے، یا جی 30 توں لے کے 5، نہ، اس آفر توں تسی جدوں چاہو فائدہ لے سکدے ہو۔ ہر غریب امیر واسطے فائدہ، پر غریباں واسطے زیادہ فائدہ اے۔ تسی ایہہ سوچو، جس غریب کسے نے 3 تولے سیٹ بنوانا اے، ایس ٹائم تولے the rate چل رہیا 3,93,000 روپیہ۔ تے جیہڑا تسی بازاروں چیز 3 تولے دی بنوانی اے نا، اوہ 3 تولے مگر تہانوں سمجھ لو کم سے کم 1,10,000 روپیہ زیادہ دینا پوے گا۔ کتنا؟ 1,10,000 روپیہ زیادہ دینا پوے گا تولے مگر بازار۔ تے ساڈے کول اوہی 3 تولے دا سیٹ تہانوں 1,10,000 روپیہ گھاٹے چ لبھے گا انشاءاللہ۔ ایہہ ماموں پاکستانی تہانوں آفر دے رہیا، بڑی دھماکے دار آفر دے رہیا، جیہڑی تہانوں پہلاں کسے وی نہیں دینی۔ اک سمجھو 1 تولے مگر تہاڈا 35,000 روپے دا فائدہ اے، 35,000 روپے دا فائدہ۔ جیہڑی بازار تہانوں لگدی اے نا پالش، تسی تولہ چیز لیندے ہو، 11 گرام 664 دا تولہ ہوندا، اوہدے چ 1 گرام وزن گھٹ ہوندا اے۔ سمجھ لگی؟ 10.5 گرام وزن تہانوں صاف ہی دین گے۔ اسی تہانوں 10.5 گرام دیاں گے یا تولہ پورا دیاں گے، وزن گھٹ نہیں ہون لگا۔ تسی آپے تولو، آپے پیسے بڑھاؤ، نہ کوئی پالش، نہ کوئی مزدوری۔ نو پالش، نو مزدوری، نیٹ ویٹ اوہدے پیسے۔ سونا وی اک نمبر۔ سونا اک نمبر، اعلیٰ کوالٹی والا، معیار اور کوالٹی چ کوئی کمپرومائز نہیں انشاءاللہ کیتا جائے گا۔ جتھوں مرضی تسی چیک کروا سکدے ہو انشاءاللہ تعالیٰ۔ ادنا سونا، مثال نہیں آ رہی اے جے، کام نہیں کھرا، ایسی کوئی مثال ہے بنی، پر انشاءاللہ تعالیٰ کوالٹی چ کوئی کمپرومائز نہیں کیتا جائے گا۔ اک نمبر کوالٹی والا سونا ہوئے گا، کوئی بندہ اوہنوں ایہہ نہیں کہہ سکدا کہ سونا دو نمبر لگیا اے، ایہہ گھٹیا لگیا، نہیں۔ جتھوں مرضی چیک کرواؤ، تسلی کرو انشاءاللہ تعالیٰ، پر فائدہ ساریاں توں زیادہ لوو۔ ماموں پاکستانی کول آ جاؤ، آفر لوو، فیر نہ آکھیو کہ ماموں پاکستانی تہانوں دسی نہیں، کیونکہ میں تہانوں دس رہیا 3,93,000 روپیہ بابا جی ریٹ ہو گیا تولے دا۔ ہر بندے دی پہنچ وچ نہیں، امیر بندہ لے سکدا، غریب بندے دی پہنچ توں سونا بہت دور ہے۔ ہن جس نے 3-4 تولے سونا بنوانا، سمجھ لو اوہنے 1.5 لکھ روپیہ فالتو دینا سنیارے نوں، تے اوہی 1.5 لکھ روپے نال تہاڈا کئی چیزاں ہور آ سکدیاں، تہاڈے بچی دیاں، بچے دیاں شادی کرنے واسطے۔ تے اس واسطے میں ایہہ ساریاں چیزاں نوں مد نظر رکھ کے ہر بندہ آفر لے رہیا ہے، اپنے بھین بھراواں نوں، تے میں کہیا ماموں پاکستانی پچھے کیوں رہ جائے فیر؟ فیر اسی وی انشاءاللہ تعالیٰ اپنے بھین بھراواں واسطے اک آفر لے کے آ گیا۔ جیہڑی آفر بھائی جی میں تہانوں دے چھڈی ہے نا جہلم شہر دے وچ، ایہہ کوئی سنیارا تہانوں آفر نہیں دے گا انشاءاللہ تعالیٰ، کیونکہ جتھوں وی تسی چیز لو گے تولا، اوہدے وچ تہاڈا ماسا سوا ماسا وزن گھٹ ہوئے گا۔ ماموں پاکستانی کول تولا چیز لو گے، تولا وزن پورا ہوئے گا، تے ایہدا مطلب ہے تہاڈے پیسے بچ گئے۔ تے سرکار نو پالش نو مزدوری، جتنا وزن اتنے پیسے۔ تے سرکار ایہہ تہانوں میں دس چھوڑیا جی، فیر نہیں تسی آکھنا کہ سرکار ماموں پاکستانی نے سانوں دسیا نہیں۔ میں سویرے دا تہانوں دسیا سی، تے ہن میں تہاڈے نال ساری گل کھول کے کلیئر کر چھڈی ہے۔ جیہڑی شے مرضی لے آؤ، دنیا دا جیہڑا ڈیزائن لے آؤ، تہانوں فیضان جیولر پر تیار ملے گا انشاءاللہ تعالیٰ، اور اعلیٰ کوالٹی والا، معیار والا، جتھوں مرضی چیک کرواؤ، جہلم چھوڑ کے پورے پاکستان چوں چیک کروا کے تسلی کرو انشاءاللہ کہ بھئی جیہڑا ہے سونا کیسا لگیا ہے۔ تہانوں سونے چ کوئی کمپلین نہیں ملے لگی۔ سونا 22 اور 21 کیرٹ ہوئے گا، ایہہ 2 کیرٹ ہوندے، کیونکہ اج کل جیہڑے ڈیزائن چلدے نا، ایہدے چ میں تہانوں ایہہ نہیں کہندا، ایہہ صرف دو ہی کیرٹ چلن گے، 22 یا 21 کیرٹ ہوئے گا، تہانوں انشاءاللہ فیضان جیولر تے ملے گا۔ تے جو نام ہے اعتماد کا، ڈھوک جمعے فیضان جیولر تے آ جاؤ۔ فیر وی تہانوں کوئی چیز دی سمجھ نہیں لگدی تے تسی مینوں کانٹیکٹ کر کے پچھ سکدے ہو، 0310593178 ہے۔ تے سرکار جلدی آؤ اور جلدی پاؤ، ایہہ لامحدود مدت تک ایہہ آفر لگ چکی ہے۔ جتنا وزن اتنے پیسے، نو مزدوری نو پالش۔ 10 گرام وزن ہے، اوہدے پیسے دیو، 1 گرام وزن ہے، اوہدے پیسے دیو، 12 گرام وزن ہے، اوہدے پیسے دیو۔ کوئی پالش والا چکر ہی نہیں ہے کہ تولے دی ڈیڑھ ماسا پالش ہے، تولے دی اک ماسا پالش ہے، تولے دی 2000 مزدوری ہے، تولے دی 2500۔ نو مزدوری، نو پالش، جتنا وزن اتنے پیسے۔ لو you ہو گیا، اس توں اچھی آفر تہانوں کوئی وی نہیں مل سکدی۔ جے ملے تے بلا شک اتھوں جا کے لوو، پر میرے نال دی آفر تہانوں کوئی وی نہیں دے سکدا۔ تے سونے دی مکمل گارنٹی۔ باقی انشاءاللہ تعالیٰ امید کرنا تہانوں ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو جائے تے آ جاؤ تے آفر حاصل کر لو۔